اللہ تبارک و تعالی دا احسان عظیم خالق ارض و سما نے سانو اپنے محبوب دا امتی بنایا اور امت وچ پیدا فرمایا۔ خلاق کائنات نے انسان دی تخلیق دے مرحلے دے نال ہی انسان دی ہدایت دے لئی اسباب بھی مہیا فرمائے۔ چونکہ انسان نو اللہ تبارک و تعالی نے شعور عطا فرمایا، عقل عطا فرمائی، سمجھ عطا فرمائی، اور اے چاہیا کہ اے انسان میری پہچان بھی کرے۔ اے توقع جانوراں کولو اللہ نے نہیں کی تھی، چونکہ انہاں نو عقل نہیں، شعور نہیں، سمجھ نہیں، پہچان نہیں، علم نہیں۔ یہ ساریاں نعمتاں اللہ نے انسان دے لئی رکھیاں نے، اور اے اللہ تبارک و تعالی دیاں بہت بڑیاں نعمتاں نے۔ انہاں دا ادراک کرنا چاہیے اور انہاں دی قدر کرنی چاہیے۔ عرض اے کر رہا سا کہ جانوراں کولو یہ توقع نہیں رکھی کہ او اللہ نو پہچانن۔ انہاں دے لئی یہ ضروری نہیں اللہ نے قرار دیتا کہ او اللہ دی عبادت کرن، بلکہ او جانور چوپائے چرند و پرند بھی اللہ نے انسان نو حکم دیتا کہ تیرے فائدے لئی بنائے نے، تو انہاں دے کولوں فائدہ حاصل کر۔ کسے دے کولو خوراک دا فائدہ، کسے دے کولو بار برداری دا فائدہ، دیگر فائدے اسی انہاں جانوراں دے کولو حاصل کر رہے ہیں اور کر دے رہے ہیں۔ انسان اس لئی اشرف المخلوق کہلایا، اور جو ہی انسانی تخلیق دا مرحلہ آیا تو اللہ تبارک و تعالی نے انسان دی ہدایت لئی، رہنمائی دے لئی پہلے اہتمام فرمایا۔ اور تسی سارے اس مسئلے نو جان دے ہو، سمجھ دے ہو، سن دے رہن دے ہو کہ جدو اللہ رب العزت نے انسان دی تخلیق والا مرحلہ جس وقت اللہ نے اس مرحلے نو تکمیل تک پہنچایا اور جناب آدم علیہ السلام آپ نو دست قدرت نل تخلیق فرمایا، تو سب تو پہلے آپ نو ہی نبوت دا منصب بھی عطا فرمایا۔ یعنی انسان دی ہدایت دا اہتمام بھی اللہ نے فوراً فرما دیتا، اور آپ پہلے انسان نے اور اللہ نے آپ نو نبوت دا منصب عطا فرمایا۔ نبی اس ذات نو کہندے نے جڑی اللہ دی عطا دے سبب اللہ دی پہچان رکھ دیئے۔ نبی دی ذات یعنی نبی اللہ دی پہچان رکھ دائے اور لوگاں نو اللہ دی پہچان کروان دائے، اور اللہ تبارک و تعالی دی رضا کس عمل دے اندر میسر نبی او تمام عمل جڑے نے انہاں نو بذات خود طے کردہ ہے، اور پھر انہاں تمام امور تے عمل کرن دی اپنی امت نو دعوت دیندا ہے۔ اللہ تبارک و تعالی نے ایک اور ذمہ داری بھی انبیاء نو عطا فرمائی، اور او ذمہ داری کہ انبیاء اللہ تبارک و تعالی دے او عطا کیتے ہوئے قانون ضابطے جڑے انسان دی بہتری لئی نے۔ صرف نبی دعوت عبادت دی نہیں دیندا یا خود صرف عبادت نہیں کردا، بلکہ زندگی گزارن دے تمام کرینے طریقے
اور جنہ دے اندر انسان دا بھلا ہے۔ نبی او تمام طریقے اللہ تبارک و تعالی دے کولو لے کے امت تک اونا دی پہنچان دی ذمہ داری بھی پوری کرتا ہے۔ ہر نبی نے ایک کیتا۔ اللہ تبارک و تعالی نے انسان نو بنایا اور زندگی گزارن دے جڑے طریقے عطا کیتے وہ سب تو افضل نے، ان دے تے سانو یقین کامل ہونا چاہیے۔ میں اس دی مثال اگر اس طرح دیاں کہ کوئی جس ویلے مشین کوئی بناندا ہے جڑی کہ صنعت دے اندر استعمال ہوندیاں نے، مشیناں مختلف طرح دیاں، تو مشین بنان والا اس مشین نو استعمال کس طرح کرنا ہے، اس نو مرمت کس طرح کرنا ہے اگر خراب ہو جائے، اس دے کولو بہتر ایفیشنسی سمجھ دیو کارکردگی کس طرح حاصل کیتی جا سکتی ہے، اے نال او کتابچہ بھی دیندا ہے جس نو مینول کیا جاندہ ہے انگلش دے اندر، اس مشین دا مینول بھی کس طرح مشین چلانی ہے، کس طرح اس دی بہتر کارکردگی جڑی ہے اسی حاصل کر سکنے ہاں، اور جس مقصد دے لئی، جس چیز نو بنان دے لئی، پروڈکشن کرن دے لئی، پیداوار کرن دے لئی او اسی یونٹ لگایا ہے، کس طریقے نال اسی بہتر پیداوار حاصل کر سکنے ہاں، اور کنہ چیزاں دی احتیاط کر کے اس مشین دی عمر زیادہ کر سکنے ہاں، کس طرح اس دی مینٹیننس کرنی ہے، کس طرح ان دے اندر اگر کوئی چیزاں تبدیل کرن دا مرحلہ ہے کس طرح تبدیل کرنیاں نے، کنی دیر بعد کرنیاں نے، تو وہ مینول سارا نال ہوندا ہے۔ کئی چلان والے اس مشین نو اس کتابچے تو بغیر بھی چلا سکتے ہیں اور لوگ چلا لیندے نے، مگر اس دی کارکردگی تو اس طرح فائدہ نہیں حاصل کر سکتے جس طرح کہ او قانون، او ضابطے، او اصول، او طریقے جڑے بنان والے نے نال لکھ کے دیتے نے ان دے تے عمل کرنے والا حاصل کر لیندا ہے، چلا دوجے بھی لیندے نے، اور وہ نقصان بھی کر سکتے ہیں، مشین خراب بھی ہو سکتی ہے، مشین دے اندر نقص پیدا ہو سکتا ہے، اس دی کارکردگی کوئی مشین کسے صنعت دی ہوئے کارکردگی متاثر ہو سکتی ہے، پوری ایفیشنسی نال نہیں چلے گی۔ بعین ہی اگر اس چیز نو تسی سمجھ دے ہو تو اللہ نے بندے نو بنایا اور اللہ تبارک و تعالی نے انسان نو زندگی گزارن دے لئی ایک مینول عطا کیتا، اور او مینول شریعت ہے جس نو اسی شریعت کہنے ہیں۔ ہر نبی نو وہ شریعت عطا کیتی گئی، اس دے اندر او طریقے دسے گئے، او کرینے دسے گئے، او قانون دسے گئے، او ضابطے دسے گئے جنہ تے عمل کرن دے نال زندگی دا صحیح لطف جڑا ہے او انسان حاصل کر سکتا ہے۔ اور اونا ضابطیاں والی کتاب نو شریعت دا نام دتا گیا، اور او تمام قوانین جڑے نے انہوں نے دین دا نام دتا گیا، بھئی نظام ہے۔ اور او اللہ تبارک و تعالی نے انبیاء دیاں ذاتاں دے وسیلے نال لوگاں نو عطا کیتے، جڑا بندہ بھی اونا قانوناں تے عمل کردا ہے، ضابطیاں تے عمل کردا ہے، اور جڑے اللہ نے انسان نو گزارن دے لئی عطا کیتے، اس بندے دی زندگی بھی آسان ہوندی ہے، بہتر ہوندی ہے۔ اگر تمام مل کے پورا معاشرہ ان ضابطیاں تے عمل کرے تو معاشرہ بھی مثالی بندا ہے، اس دے رہن سہن دے طریقے اسلوب بہتر بندے نے، اور اوتھے امن قائم ہوندا ہے، اور انسان دی بہتری دے لئی او تمام ضابطے معاون بندے نے اگر اسی سمجھیے۔ اور ایتھے اے ذہن دے اندر بات ہونی چاہیے کہ ان ضابطیاں تے عمل کرن دا فائدہ بھی انسان نو ہے۔ اگر اسی عمل نہیں کران گے، اللہ تبارک و تعالی فرماندے نے اللہ الصمد،
میں تے تواڈے تو بے نیاز ہاں، مینوں تواڈی کسے مدد دی ضرورت نہیں، میں تواڈا محتاج نہیں، میں تواڈے کسے عمل دے سبب میری کائنات نو چلان والے نظام دے اندر کو معاونت نہیں، میں تمام امور خود سر انجام دینا اور میں ہر چیز دی قوت رکھنا۔ کوئی بندہ اے نہ سمجھے کہ شاید انہاں ضابطیاں تے عمل کرن نال کوئی اللہ دے کائنات دے نظام نو چلان اندر اسی کو معاونت بنا گے، معاونت حاصل دیاں گے، ایسا کوئی نہیں۔ فرمایا میں تواڈے تو بے نیاز ہاں، مینوں تواڈی ضرورت نہیں، نہ تواڈی مدد دی ضرورت۔ ہاں اگر تسی انہاں ضابطیاں تے عمل کرو گے، زندگی دنیا دے اندر جتنی بھی عطا کیتی ہے وہ بہتر ہو جائے گی، مثالی ہو جائے گی۔ بعین ہی جس طرح اس مشین نو بنان والیاں نے مینول دیتا، عمل کرن نال اس دی کارکردگی بھی بڑھی، اس دی پروڈکشن دی صلاحیت بھی بڑھی، اس دی عمر دی بھی بڑھی، اس دی ہر اعتبار نال مینٹیننس اسی طرح کرن دے نال طویل عرصے تک اسی اس تو فائدہ لیا۔ بعین ہی اللہ دے عطا کیتے ہوئے قوانین انہاں تے عمل کرن دے نال ساڈی زندگی بھی طویل عرصے تک بہتر فوائد حاصل کر سکتی ہے۔ اور پھر نال یہ بھی چاہیا کہ میں تیرے لئی اتنیاں نعمتاں، اللہ رب العزت دی ذات نے پیغام ہے قرآن دا، اتنیاں نعمتاں عطا فرمائیاں، اور اس دے متعلق قرآن پاک ارشاد فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، میریاں نعمتاں اگر گنن لگیں اے انسان تو گن بھی نہیں سکتا، اتنیاں زیادہ نہیں۔ تو میں اتنیاں عظیم نعمتاں اگر تینوں عطا کیتیاں، انہاں نعمتاں دا تعلق انسان دے جسم نالے، انسان دے کارکردگی نالے، اے اعضائے جسمانی ساڈے معاون نے نا، ساڈے نظام زندگی نو چلان اعضائے جسمانی اللہ دی نعمتاں نے بھی۔ یہ نہ سمجھو بھی یہ کوئی تہاڈا کمال ہے، یہ تہاڈے ہاتھ بن گئے نے، یہ تہاڈیاں اکھاں بن گئیاں نے، یہ تہاڈے کن بن گئے نے، یہ تہاڈی زبان بن گئی ہے، یہ تہاڈے پیر بن گئے نے، دیگر اعضائے جسمانی۔ فرمایا یہ بھی میریاں نعمتاں نے، اور میں تیری سہولت لئی یہ سارا کچھ تینوں عطا کیتا ہے۔ پھر عقل اور شعور دیتا، اس تو علاوہ بے شمار نعمتاں کھان لئی دتیاں، زندگی دے اندر زندگی گزارن دے لئی آسانی دے لئی بے شمار نعمتاں پیدا کیتیاں۔ اے دیکھو اسی زندگی دے اندر آسانی اج لوہے دے بڑا اہم کردار ہے، گڈیاں لوہے تو بنیاں، موٹر سائیکلاں لوہے تو بنیاں، مشیناں لوہے تو بنیاں، جڑیاں قدرتی دھاتاں نے، اور انہاں دے اندر لوہے دا استعمال زیادہ ہے، پیتل دا استعمال ہے، تانبے دا استعمال ہے، کئی جگہ تے چاندی اور سونے دا بھی استعمال ہے۔ تو یہ ساریاں دھاتاں کنے پیدا کیتیاں نے؟ اللہ نے، اور یہ پتھرے چوں نکلیاں نے۔ انہاں دھاتاں نو کوئی اور ذریعہ نہیں حاصل کرن دا، اور او دھاتا سانو عطا کیتیاں، پھر عقل شعور دیتا، اسی چیزاں بنائیاں، اور انہاں دے نال زندگی دے اندر آسانی آئی، زندگی گزارن دا۔ دیکھو نا ساریاں چیزاں دے اندر وہ دھاتاں استعمال ہوئیاں، اے جنیاں بھی دھاتاں، اے پکھا ہی لا لو، ان دے اندر پلاسٹک دا استعمال ہویا، سلور دا استعمال ہویا، لوہے دا استعمال ہویا، تانبے دا استعمال ہویا۔ تو یہ ساریاں دھاتاں اللہ نے بنائیاں، پلاسٹک بھی پیٹرول دے وچوں نکلدا ہے، ساریاں چیزاں اللہ نے دتیاں۔ فرمایا تیرے لیے بنائیاں نے، اور تیری آسانی لیے نعمتاں نے اللہ دیاں ہر کوئی، اور انہاں کولوں اسی استفادہ حاصل کرنے ہر روز کرنے ہاں، ہمہ وقت کرنے ہاں۔ کھان لئی بے شمار نعمتاں، حلال چیزاں، اور جناب طرح طرح دیاں لذیذ چیزاں۔ فرمایا یہ بھی میریاں نعمتاں نے۔ اے دیکھو اے کپڑا جڑا اسی پہنے ہاں، زیب تن کیتا ہے، یہ بھی اللہ نے عطا کیتا ہے۔ ان دا دھاگا اگر کاٹن تو بنیا، کاٹن اللہ نے پیدا کیتی، اگر پولیسٹر تو بنیا، پولیسٹر اللہ نے پیدا کیتا ہے، پیٹرول چوں نکلدا ہے، کوئی دیگر ذریعہ نہیں۔ اگر ان دا دھاگا جناب ریشم تو نکلیا، وہ بھی کیڑے نو اللہ نے توفیق دیتی، اس نے ریشم بنایا۔ کوئی ایسی چیز نہیں ساڈی جڑی اسی خود بنائی ہوئے، ہاں انہوں ترتیب ضرور دیتا ہے، را مٹیریل دے دیتا، اسی انہوں ان کے کپڑا بنا لیا۔ ساڈا بس اینا ہی کمال ہے کہ اسی انہاں چیزاں نو ترتیب دے کے اللہ نے لوہا عطا کیتا، اسی اس دے نال بے شمار اپنی آسانی دیاں چیزاں بنا لئیاں۔ اللہ رب العزت نے تانبا عطا کیتا، اسی بے شمار چیزاں دے نال بنا لئیاں۔
بیلیو بیسک چیزاں جڑیاں نے بنیادی چیزاں جڑیاں اللہ ہی نے عطا کیتیاں، تو اللہ رب العزت نے اتنی نعمتاں عطا کیتیاں، فرمایا جی گنن لگے تے گن سکدا نہیں، تو میں تیرے لئی اتنا اہتمام کیتا، تیرے کھانے دا پینے دا، طرح طرح دے فروٹ عطا کیتے، ہر پھل دا ذائقہ جدا عطا کیتا، حالانکہ اس دا منبع اور محور زمین ہی ہے، اور اس دا خوراک پانی اور زمین دے اندر جڑے منرل نے او نے، مگر ہر پودے تے اگن والے پھل دا ذائقہ فرق ہے، اس دی لذت فرق ہے، اس دے اندر انسان دے لئی فوائد فرق نے، اونا چیزاں دے اندر بندے دے لئی چیز ایسیاں نعمتاں اور منرل رکھے جڑا صحت دے لئی بڑیاں ضروری نے، جسم دی نشو نما دے لئی بڑیاں ضروری نے، اجناس پیدا کیتیاں، اونا دی تاثیر فرق ہے، ہر جنس دے اندر انسان دی بہتری اور نشو نما دے اجزاء رکھے، فرمایا اینیاں نعمتاں دتیاں نے، تو ہر روز 5 واری میری بارگاہ چکیا کر، اسی تے بھی نہیں کرتے، میں اجے اس دی لسٹ پوری نہیں گنوا سکیا، جڑیاں نعمتاں اللہ دیاں نے میں گنوا بھی نہیں سکتا، کیونکہ میں خود گن ہی نہیں سکتا، جدو قرآن کہندا کوئی بندہ بھی نہیں گن سکتا تے میں بھی گن سکتا، ہاں صاحب عقل صاحب شعور زیادہ نعمتاں دا شعور ضرور رکھدا ہے۔ اج تک تسی کدی یہ بھی نہیں سوچیا ہوگا بھی لویا بھی اللہ دی نعمت ہے، اللہ دیو بندیو اے اللہ دی بہت بڑی نعمت ہے، اسی اعضاء اس نال بنانے ہاں، اسی اپنے جناب جڑے زراعت دے آلات نے اس نال بنانے ہاں، ہر کی کچھ اس نال بنانے ہاں، ہر چیز اندے نال بنانے ہاں، تو جے لویا نہ ہوندا تے کی کردے؟ ایک نعمت تے اگر تسی غور کرو تے اللہ دی ذات تے تہاڈا یقین کامل ہوئے گا اور محبت ودے گی، تو غور کرنا چاہیے بھی یہ، غور کریں گے تو اللہ دی محبت بڑھے گی، اللہ دی محبت بڑھے گی تو اس دی عبادت دا شوق پیدا ہوئے گا، اس دی عبادت دا شوق پیدا ہوئے گا تو ساری زندگی دے اندر بہار آ جائے گی۔ اور وقت ختم ہو گیا، میں انشاءاللہ اگلے جمعے گفتگو کراں گا اتوں ہی کہ اللہ رب العزت نے کوئی بہت کثرت نال ساڈے تے عبادات دا فرض ہونا نہیں رکھیا کہ جڑا ساڈے معمولات زندگی جڑے نے انہاں دے اندر کوئی خلل ڈالے، جڑے بندے اللہ دی عبادت کردے نے بیلیو انہاں دی زندگی ساڈے نالوں بہتر ہے، اور اسی انہاں وقت شیطان دے پیچھے لگ کے ضائع کر دینے ہاں، اور او وقت دا کوئی سانو فائدہ نہیں ہوئے گا، انہاں وقت ہی اگر اللہ دی عبادت کریے دیگر عبادات نے، فرض عبادات، واجب عبادات، سنت عبادات، اور کسے دا تعلق سال نہ لے، کسے دا تعلق زندگی ایک واری نہ لے، اور او اگر کریے تو ساڈے معمولات زندگی دے اندر کوئی تعطل کوئی فرق آندا نہیں، تو بیلیو اللہ دی محبت نو سینے دے اندر محفوظ کرو اور اس دی عبادت وال توجہ کرو، اے تواڈی زندگی دا لازم ملزوم حصہ ہے، اس تے عمل نہ کرن دے نال تسی قیامت دے دن ہمیشہ نقصان اٹھان والے بنو گے، نقصان تو بچنا چاہیے اور فائدے دا عمل کرنا چاہیے۔ اللہ سانو توفیق عطا فرمائے، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔